نہیں تے اوتھے کھرے شرے لگے ہوئے ہین؟ سدیا نے کوئی کھوجی؟ اچھا، بیک سائیڈ توں سن ماریا نے۔ انہاں نوں 70 واری میں اگے وی آکھیا بھئی ایہہ کم کرو، رات نوں ہک بندہ اوتھے ستے کرو۔ او یار، اوتھے سمن دا کیہڑا فائدہ ہے؟ انہاں چوراں دس کے آونا بھئی اسی آئے کھلے ہاں۔ ہائے ہائے ہائے، شودے غریباں نے تاں اڈ گئے۔ او ولیتن وی نالے گئی۔ جیہدا ضان ہوندا ہے نا، اوہدے واسطے سارے چور ہوندے نے۔ ہن او دو گھراں توں جو ضامن منگدے پئے نے، ساری عمر واسطے دشمنائی بن گئی نا۔ ٹک کے بہو۔ تے جے سارے تھیں نوں آکھن، تاں وی بھیڑی گل ہے۔ اوئے، او تھانیدار نوں تاں میں آہنا، او تاں تفتیش چ اوہدے کول وی پچھسن بھئی جے اوہدے کول کجھ ہوئی تاں اوتھوں توں منا لیسن۔ ثبوت اک شے دا ہووے نا تاں او سوکھا ہوندا ہے۔ چلو ٹھیک ہے، میں بعد وچ فون کردا۔ کی بنیا بعد؟ او راتی ڈھور چھٹ گئے نے گھر دے۔ ہاں۔ تے او دو گھراں توں ضامن منگیا نے۔ تے او مڑ ظاہر گل ہے میری بہن، جس ویلے ضامن کسے توں منگیندا ہے نا، اس ویلے مڑ، ایدے آ بہو، کیوں اوتھے بیٹھی؟ ایدے آ۔ نہیں، میں کی گل ہے، منہ بھیڑے، خیر ہے؟ کوئی نہیں بھالا، اور ماں پیو تے بیٹھا کوئی نہیں، جیہڑی گل بات ہووے تے۔ میں تیتھوں کدی فرق کیتا ہے؟ کدی وی نہیں۔ کدی تینوں محسوس کرایا بھئی تیرا ماں پیو مر گیا؟ نہیں۔ سودا گھر ختم ہویا پیا سارا۔ تے دھمی دے بالا ناشتہ بھی کوئی نہ کیتا، او نکلیا، نکلیا، تے نکلیا۔ منہ بھیڑا کیوں کیتی بیٹھی ہے؟ سر گئی ہے تے ایہہ میں کیہدے کان کمائنا؟ ہیں؟ او دھیاں پتر کیہدے نے؟ بے شک تیرے ہی سہی، لیکن ذمہ داری تے تیری کول، ذمہ داری واجد دی، او تے انج ہے نا۔ خیر مہرے، خیر مہرے، جدوں پرنی کے گئیاں ہی نا، ادوں ایہو واجد آ تے گھر امراس نہ لگے ہوئے ہوندے چیزاں دے۔ تے جے آئی ڈنگ آ گئے تے مڑ اسی کی اس توں سر چھک جاویے؟ نیت اوہدی خراب ہوئی پئی۔ نہیں میری بہن، کائی نہیں نیت خراب ہوندی۔ اے عورت نوں صرف غلط فہمی ہوندی۔ بھلا میں اور دو ترے واری ویکھیا لک لک کے فون سندا۔ مینوں اس گل تے بڑی کاوڑ چڑھدی۔ لک لک کے فون کیوں سندا ہے؟ کیہڑی وجہ توں سندا ہے؟ بندے the phone ہووے، جیہڑا وی فون ہووے، بندہ سن لیندا ہے۔ اچی گل، اے کان نال لا کے فون نکل جاسی باہر تے او 100 میل دور وگ ویسی۔ ہاں، اے گل دی مینوں وی پریشانی بنی ہے جیہڑی ہن کیتی ہے۔ باقی مینوں لگدا نہیں واجد بھی انج کرے تیرے نال۔ جس ویلے تیرا رشتہ لیا ہا نا، او سانوں پتہ ہے بھی جویں اس رشتہ لیا ہا۔ ہن او جے نبھاوے وی سہی نا۔ اچھا، انج کریں۔ اوتھے عبداللہ کول جا کے نا، اوتھوں گھر دا سودا جیہڑا استعمال کرن دے۔ وے توں روٹیاں کھلا رہا، کیوں ذلیل کیتی کھلے ہو؟ کوئی نہیں، او مائی آئی بیٹھی ہونی ہے۔ تنگ کریندے ہن بھلا، بال گھر وی انجے ذلیل کیتی رکھدے۔ اچھا، ہن میری گل سن، اوتھوں جا کے سودا چا لا، جیہڑا چاونا ہے۔ ٹھیک ہے؟ تے بازار جاویں، اوتھے او بیٹھا ہونا ای ناصر۔ اوہدے نال میری گل کرواویں، بچیاں دے کپڑے وی لے لویں، اپنے وی لے لویں تے دو سوٹ واجد دے وی لے لویں۔ نہیں، واجد دے کوئی نہیں لاونے۔ او کیوں؟ واجد کول لوے جنہاں نوں فون کریندا ہے چوری چوری۔ نہیں، ایہو جیہاں گلاں سوچیندیاں، سر گئی نہ ہووے تاں۔ بھی بال جاملے تے ہن او فون چوری چوری سن۔ تے دوئی میری گل سن، اے گھر تیرا پیکا ہے، ایتھے جس ویلے تیرا دل کرے توں آ جا، پر ہک کم کر، بالاں نوں کدے پڑھائی تے لا۔ اے اوراں ٹورے پھیرے دے وچ بال ضائع ہو جاسن، انہاں دی پڑھائی تباہ ہو تے میں جاسی۔ سکول ہن کھل جاونے ہن تے میں کدوں بھراں انہاں دیاں فیساں تے وردیاں تے تے میں نہیں بیٹھا، میں دیساں۔ تے ہر کم میرا بھرا توں کرنا ہے۔ خیر ہے، تیری دعا نال اللہ مینوں وی دیندا۔ قسم مینوں بڑی شرم آندی۔ جیہڑیاں دھیاں ہوندیاں نا، میری گل سن، او مردے دم تک پیکے بوہے توں لیندیاں رہندیاں۔ سمجھ آئی کہ کائی نہ آئی؟ اس گلوں نہ دل بھیڑا کیتا کر۔ اے گھر دے سودے ختم ہوئے تاں تیرے ول ٹرنا، کوئی دکھ سکھ ہے تاں۔ دسو، او بھوئیں دا قلعہ جیہڑا دتا تہانوں، او گڈیا کوئی نہیں؟ واہ بھالا، کیہو جیہاں گلاں کرینا کہ سودا لین گھر تیرے بوہے تے آئی بیٹھی آں۔ او اے وی تاں ہو سکدا ہے نا بھی کسے کولوں لے دے کر کے گڈ چھڈیا ہونے، میں او پچھدا پیاں۔ کوئی نہیں میرا بھرا، ہن فکر ہی کوئی نہیں۔ او شامی آونا، روٹی کھاونی، سیں جاونا، دمی اٹھینا، فون چاونا، فون کن نال لاونا، نکل جاونا۔ اوہنے اے نہیں پتا بھی کدوں آندا پیا، کدوں بال اللہ ٹھیک ہے، اوہنوں نہ گل کریں کائی وی، بھی میں ہن مڑ جا کے پیکیاں لوں لے آندا ہے۔ انج اوہدا وی دل بھیڑا ہوسی۔ نظر آندا اسوں، کدوں ہر شے آندی۔ اللہ خیر ہے، ٹھیک ہے، جا۔ ٹھیک ہو۔ اللہ پاک خیر نال لے لینے۔ میرا بھرا۔ ٹھیک ہے۔ دھیاں دی شالا نا قسمت چنگی ہووے۔ دھیاں دا دل نہیں آہندا بھی پیکے بوہے توں وی آ کے منگیے، پر شودیاں مجبور ہوندیاں۔ چلو اللہ خیر نال لے جاوے۔ چوہدری صاحب، میں تاں تہاڈے کول اس گل واسطے آیا، باجی نوں سدایا نے یا کوئی نہ؟ سدایا، آندا پیا۔ چلو ٹھیک ہے، آ جاندا۔ اس نے میں چار جاہ تے ضامن دتا ہویا۔ چوہدری صاحب، ایہہ دسو وئی میں ماڑا بندہ، میں اس کول 18 واری گیا کھلا، اوہ میری منڈھوں سندا گل ہی نہیں۔ بھائی، ہن ساڈے ذمے جو لایا ای تے اج کسے پاسے اللہ دے حکم نال لگ جاسی، یا گوڈے توں لاہ کے وگ جاسی تے یا مڑ کوئی کر جاسی۔ چلو چوہدری صاحب، جیویں تیویں تساں مکا چھڈی نا۔ وقت ہوندا دکھی جاندا ہے، پریشانی آ گئی ہے تینوں۔ جی ہاں۔ کوئی نہیں، اللہ خیر کریسی۔ وعلیکم السلام۔ ہاں بھائی۔ ٹھیک ہو؟ کی حال ہے وپاری صاحب؟ سلام دا تے حضرت دا لے لو، تب پیسے تے یار لے جا، اتھے ہی صحیح۔ اکھیں اوہے اگلیاں رکھو۔ لے جاندے نو، چڑھے لے جاندے نے۔ ایہہ دسو چوہدری صاحب۔ رکھو، خیر مہر اے۔ تہاڈی وسنیک دا بندہ باہر دا ہاں کوئی نہ؟ جیویں ہن حالات ہن، انج ہان میرے۔ گل ایہہ اگے او دسی بیٹھا جو مینوں دھکے دتی کھلا ساہ ہے، ڈور دے بیٹھا تے گھاٹا سنائیندا ہے۔ دھکے اینوں نہیں، دھکے آ ایہہ دے ہوندے نہیں، پھردے ٹردے رہندے نہیں، چنگے وی آ گئے تے بھیڑے وی آ گئے۔ میں ایہدا دیونے دار ہاں، میں لین ڈور اس کول اگاں ویچن، نہیں لگا جیک، او پلیوں ہی پے گئے۔ اک مجھ ساڈے کول لیندیاں ڈالے توں ڈھٹھی تے اوہدی لت ترٹ گئی، او ادھو ادھ کٹا گئی۔ اک نوں شرکن ہو گئی، اوہدے علاج ملاج کردیاں دے وچوں او ڈھیر ساری گھٹ گئی۔ سارے ہی اپنے کھپیاں لا چھڑے نے، کاشا ہٹا کے دتی وی ہے یا او گھاٹا دتی کھلا اینوں؟ لین دین ہور وی سایا۔ ایہہ مڑے سدڑ وٹیاں آ بھئی اتھے دا بندہ اس مطلب میرے نال کیوں زیادتی کرنی؟ اس مسکین دا جیہڑا گناہ آ، اوہدی سزا ہنڈی گئی۔ مگروں بچا اینوں، کاشا دی جھولی چ گھتینا یا نہیں؟ میرا چوہدری صاحب اتنے گناہ آ، پر میرے ماچھی کول لئی آ مجھ۔ 1.5 لکھ روپے دی ساکا ضامنی توں چا۔ میں چوہدری صاحب تہاڈے پچھے کہ تسی اتھے اس ٹائم نیڑے پاسے ہی نہ، میں آکھیا واجد بھرا ہے، کدے وینا؟ اس میں آکھیا با ہن نہیں تے شامی، ہن نہیں تے شامی۔ او شامی ہن او تقریباً 3 مہینے آئی گزر گئے۔ چوہدری صاحب، میرا کیہڑا نقصان ہے؟ اچھا، میں مکریاں؟ او توں نہ مکرے، توں میرے کاشا پلے ہی گھتی۔ او یار، میں تینوں آکھیا بھئی میں تینوں کوئی نہیں دیونے، میں ہتھ بنھ کے دیونے۔ ہاں، میں تیرے اگے دو واری ہتھ بنھدا، جے ہتھ بنھن نال میں پیسے نہیں دینا، تاں توں میں پیسے دے۔ میں تاں، میرا وی سردار ہے، میں وی اس کول آیا بیٹھا، توں وی اس کول آیا بھائی بیٹھا۔ میرے تاں پیراں تے سردار دے ہتھ ہن، میرا کجھ کرے چا، سردار چا کجھ کرے۔ مسکین ہی ہوئی کر کس ویلے تے کیویں کر کے دینا پیسے، او گل بنا۔ آ ہتھ جوڑن نوں چھڈو، اے لڑائی ہوندی ہے، پلوتے ہوندے نے قسم دے، ہتھ جوڑن پلوتا ہوندا نہیں۔ آئے نا، نلکے اڈے لی منڈی لگنی، ٹھیک ہے، میں کدوں کھوہ پٹ کیتا۔ اج کی وار ہے؟ اج جمعہ ہے۔ توں جیہڑا او ڈور منڈی نوں گھتو ہے نا، میں تاں نہ اس دے ودھ گھاٹے نال پچھلا اپنی گنڈ توں ہتھ پھرا۔ میری گل سن۔ کوئی کھوتی دا کن دے، کوئی لیلی دا کن چا دے۔ کوڑ سچ کجنا۔ 4 آنے ہن دیساں، 4 آنے کسے ہن دیساں، میں سارے بندیاں دے دیونے نہیں۔ کوئی بندہ تھلے جس ویلے آ جاوے نا، ستارہ عروج چ ہو جاوے، تے گھر وی نہیں مکدے، تے بینکاں چ نہیں مکدے، تے بوجھیاں چ نہیں مکدے۔ چوہدری صاحب۔ اے ہے نہ دیون والی گل۔ ہن یا تاں مینوں گل کرن دے تے یا اگے جھیڑا مکا لے آ۔ کرو چوہدری صاحب۔ جیویں ہن آنا۔ نہیں کرو۔ ہفتے نوں نا شامی میں او دو ڈھور ہن ویچ کے نا، ڈھیر نہیں بندے، کوڑا نہ پواں بھلا۔ جی۔ کوڑا میں کوئی نہیں پونا۔ روپیہ 50,000 ہتھ بنھ کے تینوں دیساں۔ او توں ہن منت چا کریں تے توں میں اینوں سد لیساں، اتھاں ہی میرے کول آ جاوے تے پوچھ دے۔ 10 والی جیہڑی ایویں پور والی منڈی ہے، تے 50 اس ویلے چ دیساں۔ ہاں، اوتھے اس کھوتا ویچنا یا توں کھوتا لے لا۔ 10 تاریخ نوں امی پور منڈی کھوتیاں والی لگدی یا گھوڑیاں والی؟ گھوڑیاں والی لگدی جی، گھوڑیاں والی۔ ہن توں گھوڑیاں چ کھوتیاں چ؟ نہیں، میں کسے کول گھوڑا منگیا۔ ہلا۔ میں آکھیا مینوں لوڑ ہے۔ اس آکھیا پراں ویچ چا تے 4 آنے میں چا دے، 4 آنے توں بچا لا۔ ٹھیک ہے، مڑ۔ انج رونا، جیویں میں رونا۔ ہن تینوں اس نال تے رولا کوئی نہیں نا جی۔ ہن اس گھوڑے چ تیرا حصہ ہے؟ میرے کوئی نہیں چوہدری صاحب حصہ، ایہدے سواݨی دے ناں ہے قلعہ زمیں دا۔ او اچھا ویچے نا، تے میں مسکین نوں کلیئر چا کرے۔ میں مرو دا مڑ، ایمان دی گل کریا۔ بڑے اگے بندے رن مرید بنے ودے نے، ہن ہک سواݨی دی بھوئیں ویچ کے اے کیڑا مرید بنسی؟ اے وی رن مرید ہی بننا، اور اس کے کرنا چوہدری صاحب؟ چوہدری صاحب، میں مجبور ہاں، بہوں مجبور ہاں۔ رات دے او بندے جیہڑے ضامنی والے نا، میں اس پچھے غلطی تک او اچھا، مک گئی۔ ہاں۔ 15 تاریخ نوں نا۔ ہاں۔ تینوں سارے پیسے دے چھڈساں۔ ٹھیک ہو گیا چوہدری صاحب۔ کل 15 گزر گئی نے۔ 28 دن، 28 دن۔ اگلے مہینے۔ مہینہ تے کوئی نہ بنیا، 3-4 دن گھٹ ہن۔ مہینہ کدوں بنیا؟ مہینہ ہی ہو گیا واجد۔ چوہدری صاحب، میرا حل کوئی نہیں۔ نہ دیون والی۔ نہیں، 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 نہ، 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 نہ۔ توں وی کوئی، میں گل سنو، اگے نہ نہیں دیونے۔ 21 دی گل کرے ہاں تاں بندی جڑدی آ، توں وی جد تے پاولی ہے تے ٹھیک مینوں لگا بیٹھا۔ بئی 15 کل گزر گئی ہے تے 15 تاریخ دا ہی وعدہ پیا کرنا۔ کوئی کم ہے تیرے والا؟ مہینہ نہیں بندا۔ پیسے دینا یا جواب ہے دس۔ نہیں، نہیں، دیونے، دیونے نا۔ ہاں، میری بھی پھرکی گھم جاندی ہے۔ او غریب بندہ دھکے لے لے تھکا پیا، توں پیسے نہیں دیندا۔ تسی ٹرک چلاؤ جی، میں اس تے پیسے دیساں۔ کوئی میرے ولوں ہی ویکھیا ہے جی۔ پہلی تاریخ دا وعدہ دینے اج۔ دیہاڑے ہن 15۔ ٹھیک ہے چوہدری صاحب۔ 15ویں دے اس تینوں پیسے دینے نے۔ وپاری اونج وی 10 دے، 15 دے ٹائم دیکھ جاندے۔ اگے تاں اپنی مرضی نال کیتی وتیاں۔ تے 15 تاریخ نوں مڑ جس لے جے دے گیا تاں ٹھیک ہے، نہ دتا تاں مڑ اینوں پھد کے لے آوساں تے بنھ لیساں۔ 15 تائیں۔ پچھوں کوئی تاں دساں ہی اسی چھڈاون والا۔ جی ہاں۔ ادے جھل لیساں مڑ او کسرا۔ چوہدری صاحب، میں 15 تاریخ تائیں کسے دے پیر پھداں تے میں انہاں نوں منینا۔ انہاں نوں ڈاک جیہڑے طریقے نال ڈکنے۔ جی ہاں۔ تے پہلی تاریخ نوں پیسے دیسی۔ ایہہ گل ہن ذہن چ لکھ لئیں، ایہہ نہ آکھیں بئی مینوں پولے پیریں جا کے ٹائم ٹھیک ہے۔ نہیں، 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 نہیں۔ اتلا ٹائم ساڈا ہی، تیرا کوئی نوں۔ ٹھیک ہے جی۔ ہن تیرا ٹائم ہے۔ پہلی توں اگاں ساڈے۔ مکا نہیں سٹی۔ مک گئی جی۔ ہن واجد، میں تیرے بوہے تے اگے کوئی نہیں آونا۔ چوہدری ہور جان تے توں جان۔ میں آ ہن ویندا پیاں۔ بندہ حد توں ڈھیر پریشان ہے تے بہوں تنگ ہے۔ منت تیری اسی کرنے آں۔ ہن اٹھ گیا، کوئی میرے ول ویکھی، ہن میں سواݨی دھوں دینا۔ او یار، توں کوئی 10 والا دیویں ہا، میں 30 چ دے چھڈنا۔ کوئی 30 والا ہوندا تاں پورے لکھ دا دے چھڈنا، بھئی لے جا بلا تے مگروں لاؤ۔ بھلا ہووی، میں کوئی جگاڑ مرینا۔ ایڈی ساری کا لئی آویں آ نا، ہن 15، 16 ہزار دی ہے تے 30، 35 دے چھڈاں تے مڑ کی؟ نہیں، تیرا بھلا ہووے۔ خیر ہووے۔ کدوں تروکڑ، پھنڈیر، کاشا نہ کاشا کسے کول پٹ لا۔ بڑا چرکانیاں نوں ضامن دتا ہویا۔ افضل چرکانا نہیں، عربیاں دے چک والا۔ اونوں میں ضامن دتا ہویا یار۔ کٹیا کیوں ہے؟ ہیں؟ فون کیوں کٹیا؟ گل مک گئی آ۔ گل مک گئی؟ ہاں۔ دستی کٹی گئی، وکھا کون ہے؟ وکھا۔ مرداں نال توں گل کرنی ہو؟ میں مرد آں؟ ہاں۔ جے مرد ہووے آ نا تے گھر بہہ کے وی گل ہو جاوے آ۔ آ کندھاں نال لک لک کے گل نہ کرے آ۔ اے مرد نہیں، کوئی ہور ہی چن چاڑھی ودا ہے توں۔ گل سنے نا، جیہڑے ہوندے نا لگدے، بیوی ہووے، بہن ہووے، بھرا ہووے، پتریر ہووے، مسیر ہووے، یار ہووے، بیلی ہووے، او زخماں دی ملہم ہوندے نے، او لون نہیں ہوندے۔ جیویں توں میرا لون بنیا کھلا، میرے زخماں تے توں لون بار بار چھڑکدا تے میں کی اتے ملہم لاواں تینوں؟ بڑیے، میں اتنا پریشان ہاں، کوئی پریشانی تینوں نہیں کی پریشانی، توں مینوں دس، کیہڑی ایسی پریشانی جیہڑی توں مینوں دس سکدا؟ پریشانی تینوں اس گل دی ہے کہ تیری او رسی بیٹھی ہوسی، اس کوئی فرمائش کیتی ہوسی، اس آکھیا ہوسی کہ بھئی 5000 مینوں کر دے، میں شاپنگ کرنی ہے، تینوں اس گل دی پریشانی ہے۔ حلال دی تے تینوں کپڑے نہیں لے کے دے سکیا، نہیں تاں میرے کان تے تیرے کول کوئی شے کوئی نہیں، ہن بچنی وی کوئی نہیں۔ ایں نہ کر۔ انج نہ کر۔ او جنہاں پچھے توں ٹچ فون ویچ کے بٹناں لے تے آ گیا ہے، اوہدے وچوں وی تے مینوں کوئی شے نہ لے کے دے سکدا، توں تے گھر دی ماچس وی نہ لیا کے مینوں دتی۔ اے دسو، میں شروع توں انج ہاں؟ ہاں؟ پتہ نہیں۔ پتہ نہیں۔ میں نے بس پیار وچ پھسایا۔ حال حال سارے تھیں وچ پے گئی آ۔ جھنگ جا کے تے سوٹ لے آندا، کہ جھنگوں فیصل آبادوں لے آندا۔ او چار دن جیہڑا توں کیتی ہے، جس ٹائم بال جم گئے ہون، آکھے ہن ایہدا کی کرنا، بال جم گھٹ نہیں ہے، بال جمیا، توں پیار ودھدا یار، اگ چا لا اس پیار نوں۔ جیہڑا پیار ودھدا پیا، مینوں پتہ ہے۔ بھئی جیلے میرے کول کائی شے نہیں ہوندی، میں تیرے کول منگن توں بجائے بھرا دے بوہے تے جانی۔ تیرے کول اتنی گنجائش نہیں، توں دھمی نکلدا، شامی ہونا، کندھاں دے نال لک لک کے فون سننا، مینوں فون دس چھڈ کے۔ اچھا، میں تیرے نال گل کرنی۔ کی گل کرنی؟ سکون وچ۔ پہلے مینوں دس، اے فون گل۔ تیرا چہرہ سکون وچ آونا ہے نا، مینوں پتہ لگ جانا ہے۔ میں اے واجے فون دس، میں تیرے رات دے دھمی توں۔ فون میرا ہے۔ فون تیرا ہے؟ ہاں، فون تے کون آ؟ یار، ہن اس نال توں گل کرنی مرد نال؟ مرد نہیں او۔ اے مینوں وی تسلیاں ہن۔ اچھا، سکون ہے، میں تیرے نال گل کرنا۔ ویکھ نا، میں لڑائی مٹائی نا تے توں وٹائی نہیں۔ توں لڑائی اس توں مٹائی نا، توں کانا جو ہے، توں آنا بھئی اتنا ہی پاسا رہ جاوے، اتنا پاسا بھی رہ جاوے۔ آئے وی اکھ صحیح ہے، آئے وی اکھ صحیح ہے۔ فون وچ، کیونکہ فون دا ہن مینوں پتہ لگ گیا بھئی توں کدے فون کرے نا۔ کدے پتہ لگا؟ مینوں پتہ جدے فون کرے نا۔ اچھا، گل دسو۔ ادواڑا اک نا بھوئیں دا، او ویچ سٹیے۔ کیوں؟ کیہڑی وجہ توں؟ ایہہ گل نا دوبارہ میرے نال نہ کریں۔ سمجھ آئی اس گل؟ ایہہ چیزاں کس کان ہوندیاں؟ ہلا، ایہہ چیزاں کس کان ہوندیاں؟ میں زری نوں ویچنی۔ جیہدے پچھے لگ کے توں میری بھوئیں وی ہن ویچوں ہے نا، مینوں پتہ ہے۔ اس گندی رن مینوں ٹکر جاوے اک واری، مینوں اوہدا پتہ لگ لوے، جیہڑی میرے گھر اجاڑ۔ کیہڑی رن؟ او جیہڑی تیرے نال سیٹ ہے۔ اے۔ او چور چوری چوری توں فون اوہدا باہر جا کے سندا اے۔ میرے کول جھٹ اینوں بہہ کے کدی پچھیا بھئی دیہاڑ کیویں گزری اے، اج کی کھادا ای، اج کدوں آیا، کدوں پکا؟ تینوں انہاں گلاں دی پریشانی کوئی نہیں، بھاویں باہروں میں کسے کولوں لے آواں۔ اچھا، ایہہ دسو، آہ میرے چہرے دی رنگت اڈی ہوئی اے، کدی پچھی؟ اے تیرے چہرے دی رنگت بھلا کیوں اڈی ہوئی اے؟ ہاں۔ بھج بھج کے فون، دھپاں تے فون سننے، اوہدیاں نوکریاں کرنیاں، تاں تیرے چہرے دی رنگت اڈی ہوئی اے، کیونکہ توں میرے نال دھوکا کریندا پیا نا، تے دھوکا تیرے منہ تے نظر آندا پیا، لعنت پونی اے منہ تے۔ تینوں کی شاباش؟ سائیں نوں کھیندا۔ ہیں؟ نہیں، سائیں نوں۔ سائیں مڑ لین تے آوے نا۔ ہاں، لین تے آ گیا۔ انج کرو، 10 سالاں توں نا ٹھیکہ دے چا قلعہ پورا۔ ذری وی نہیں دیونا، کہ او خرچے توں تھوڑی بیٹھی ہوسی۔ او لعنت دی ماری ہوئی گندی رن آن میرے گھر تے ڈاکا ماریا، میرا گھر اجاڑن تے آوی، شالا میری پیا جھولی اے، شالا پلے ککھ نہ رہوس، جس آن میری زندگی وچ اگ لائی اے۔ کدے لگی کھلوتی اے؟ توں میری زندگی وچ اگ لائی کھلا۔ دینہہ راتی فون سن کے کدی کوئی گٹھ لبھدا اے، کدی کوئی گٹھ لبھدا اے۔ اے ویکھ۔ کیوں آ ویکھ؟ منت پیا کردا۔ صرف توں منت اس توں کردا پیا کہ اون گل نہ کوئی کر۔ تینوں بہوں پیاری اے، مینوں پتہ اے۔ جیہدے پچھے توں مینوں آہدا پیا کہ بھوئیں ویچ، میں بھوئیں ول کوئی نوں کسے نوں جاون دینا۔ جے گیو نا تے ودے میں رس کے اپنے بھرا دے بوہے تے وگ جانا تے بال ہک وی نوں لے کے جاونا۔ بال وی تیرے سر تے سٹیساں۔ توں ہن بھوئیں نہ ویچی نا، ہاں۔ تے تینوں میں گھر راہن ہی کوئی نہ۔ نہ راہن دے۔ او گندی رن اگے ہو گئی۔ اس میں ہن کی آکھاں اس ترٹ موئی نوں؟ او تے اگے ہو گئی اے، بھئی اس پچھے توں میرے نال لڑدا پیا اے۔ او جے تیرے دو بالاں دی ماں اے۔ میری عزت رکھ لے یار۔ میں تینوں ہلا، میں تیری عزت رکھاں؟ میں تیری عزت رکھاں؟ اوہدے اگے تیری میں عزت رکھاں؟ توں نہ ویکھ لے، میں اپنی رن نوں گل کیتی، او منے کونی، دو منہ تے جانیاں کیتیاں تے بھوئیں ویچ کے اپنی جان نوں کنا شے لے آواں۔ لعنت کنا کراں اوہدے منہ دے اُتے۔ توں مینوں جے وڈھیندا پیا، توں کدے آئے؟ توں کدے آئے؟ توں پہلے مینوں اے دس۔ میں تینوں سٹدا ودا۔ مینوں سٹدا کونی ودا۔ تینوں شرم کونی آندی کہ بال ساڈے تے، تن تے کپڑا چج دا کونی، پاٹے ہوئے کپڑے پائی ودے ہن، جتی انہاں دی ترٹی ودی اے۔ بھرا میں نہ کہیا۔ ویچنی ہے کہ کوئی؟ کوئی نہیں میں ویچنی۔ کوئی نہیں میں بھوئیں ویچنی، بھاویں جو ہو جاوے۔ مڑ میں تیرے خرچے نہیں افورڈ کر سکدا۔ توں کدوں کر سکدا؟ جو پیکیاں تے ہی وگ ویساں، ہن تے پیکے ہی کریندے پین، کونوں تیری آس تے میں بیٹھی ہوئی، توں جیہدے خرچے افورڈ کرنے نا، اوہدے کر جا۔ ہاں، پی کے تہاڈا ہاں، کھا پی کے۔ ہاں۔ احسان کوئی نوں کیتا، جے کھوائی نا تے بال وی جم کے دتے، انہاں نوں پال کے ایڈا وی کر کے لے آندا، جے کما کے دتا، احسان کوئی نوں کیتا۔ کھا پی کے۔ توں احسان کیتا بال۔ توں شودا لے آندا۔ نہ جمیا تے اندر رکھنے آئی آ۔ بال تے جمنا ہی جمنا۔ تے مڑ جمنے آ تے مڑ انہاں دا بھارا چا۔ اس گندی رن پچھے، توں اس گندی رن پچھے آ کے توں میرے نال لڑدا پیا، توں بالاں نوں بھل گیا اے۔ میاں بیوی آں۔ میاں بیوی اسی کوئی نہیں سے۔ میاں سے اسی، بیوی تے توں اوہناں اپنا سارا کجھ بنایا ہویا، توں میرے نال سارا میاں بیوی والا کھاتا ہی ختم کر چھوڑیا ہویا۔ کتنے دینہہ ہو گئے؟ تینوں پتہ ساڈے گھروں سودا ختم ہویا ہویا۔ آنا کشا ہوراں دے کھادی، موبائل نوں جھٹ ویکھیا بھئی ہن کس ٹائم کال ہوندی۔ مڑ ادھی رات تیرا کی تک بندا اے فون چ باہر نکل کے سننا؟ توں پہلے مینوں اے دس، میں کیوں نہ آکھاں بھئی توں کوڑا اے؟ لوتھ میں تیرے مار ویسے منہ تے الو۔ چگل رن نہ ہووے۔ او چگل نہیں، او گندی نہیں، او ترٹ موئی نہیں، او ڈین نہیں۔ میں چگل آں؟ تیرا گھر سانبھی بیٹھی اے، چگل آں، تیرے نال لڑدی اے، چگل آں۔ گھر نہیں سانبھیا، توں ڈیڈھ سانبھی بیٹھی۔ ہن سانبھ اپنا گھر وی۔ ولایت دی نہ ہووے تاں۔ میں کھچ ولایت دی نہیں، او کھچ ولایت دی اے۔ پہلی گل توں سانبھ اپنا گھر وی تے سانبھ اپنے بال وی، میں اپنے بھرا دے بوہے تے جاندی پئی، میں ساری زندگی نوں اور آونی۔ اے شکر اے۔ طلاق اور گھر۔ ہاں جی، ہن توں ہے نا، ادھر میرے گھر آونا جسے توں بھوئیں ویچن دا ارادہ کر۔ کوئی ذری وی نہیں میں ویچنی۔ چلو۔ ہاں۔ ویکھ لینے آں۔ توبہ میری یا اللہ، ایڈا اوہدے پچھے پاگل ہویا کھلا کہ منڈھوں مینوں پیا آہدا بھوئیں ویچ۔ اللہ کرے مینوں اک واری لبھ جاوے سہی، اوہدی میں گچی مروڑنی، ترٹ موئی آن میرے گھر نوں اگ لائی سو۔ نکل توں گھروں۔ میرے سوال چھڈے۔ کیہڑی ایسی غلطی کیتی جیہدی میں سمران، کی گل اے؟ تے کیوں روندی پئی ہیں؟ او چپ کر نا، روندی کیوں پئی ایں؟ سر گئی آ، پیکے بوہے تے نہیں رویندا۔ تے ہور میں کے روواں، اپنے نصیباں نوں روندی پئی آں۔ تینوں میں آکھیا نا کہ کوئی رولا ہے، ہاں۔ کوئی رولا ہے۔ او واقعی کوئی رولا ای۔ میں مگر گئی ہاں، فون کدائیں سندا کھلا کدھ دے مگر لگ کے، ہن میں لبھدی لبھدی اوہدے مگر وگ گئی۔ میں کہیا گیا کدے اخیری؟ میں جیویں اوہدے، میں آکھیا نہیں آ جاساں، توں نہ پریشان ہو، میں اپڑے ہوساں۔ میں جیویں کول پہنچی ہاں، کال اس کٹ چھوڑی۔ میں کہیا کون ہے؟ آکھے توں کون ہوندی ہے میرے تینوں میں آکھیا نا بھئی وہم نہ کریں۔ بھلا وہم میں کیوں نہ کراں؟ جس ٹائم مینوں پیا آہدا توں کون ہوندی ہے پچھن آلی، تیرا کی تک بندا بھاویں میں جیہدے نال گل کراں۔ اس توں بعد ہن نویں گل تے بال وی اودوں ہی چھڈ کے آ گئی۔ میں بال کیوں لے کے آواں؟ او سر گئی آ تے بال تاں توں لے آویں آ۔ ذری وی نہ لے کے آونے، پچھوں پالسی نا، انہاں روٹی کھوائیسی، پتہ لگ جاسی۔ آئے تہاڈی غلط فہمی عورتاں دی کیوں نہیں جاندی پئی؟ ہن ایہہ دس، اوہنوں جو نین کے آئی ہے بھئی بالاں نوں کھوا لیسی، او سارا دن گھر نہ آوے، بال تاں بھکھے موئے نا۔ پتہ لگسی شامی جس ٹائم بالاں دا روندا منہ ویکھ۔ کہیو جیاں آندراں نوں۔ میں نہیں پتا۔ الٹا ہن میں نا اک ہور ضد لائی کھلا، او سی میں نا آکھیا کہ میرے گھروں نکل۔ تے میں کیویں، او مینوں گھروں کڈھے تے اوہدے بال وی لے کے میں نکلاں؟ ہن کی ضد لائی کھلا ہے، دس؟ آہدا بھوئیں ویچ۔ بھوئیں ویچ؟ ہاں۔ آہدا یا ادھواڑا۔ ایڈی کیہڑی مجبوری ہے جس جو آہندا بھوئیں ویچ؟ پتا نہیں۔ او اگلی نوں فون لاؤ، ٹچ فون وی وک گئے، بٹناں والے فون تے آ گیا، تمی نکلنا، شامی گھر آونا۔ ہن کوئی تھوڑ بنی پئی ہوسی جس توں آہدا بھوئیں ویچ۔ بھئی ہن میں کوئی کھاتا، اوہدا کوئی کھاتا پورا کراں۔ آکھیا میں اپڑے ہوساں، پریشان نہ، میں کوئی حل کڈھینا، مڑ کے نہ دا کوئی حل کڈھینا۔ میں پچھدی ہاں، میں نہ دا مرد ہے، مرد ہے تے مڑ میرے سامنے چا گل کرے، میری چا اک واری گل کراوے۔ جیہڑی ایہہ کوڑ کوڑ ہوندی ہے نا، ایہہ گھڑیاں دا پانی سکا چھڈدی۔ پتہ ہی اس گل دا؟ پتہ ہے مینوں اس گل دا۔ توں میرا بھرا ہے، دس، تیرے ال جو کسے مرد the phone آیا، تیری رن پچھیا بھئی ایہہ کون ہے تے کیہڑا ہے، توں آکھیا سن لے گل میں کرنی ہے، تے توں سن لے سن کیہڑا رولا ہے۔ اچھا، میں کر لینا۔ اے حقہ وی بھکا تے گراں ٹکر دا وی پکا چھڈ۔ میں جانا کوئی نوں ہن اوہدے، نہ باہر رکھنا۔ ہلا نہ جاویں، جا۔ اوہدے کولے پچھو ہے ڈین کیہڑی جیہڑی میرے گھر میں کر لینا، میں اوہنوں سدینا۔ ٹھیک ہے۔ جال توں جلال توں، آئی بلا کوں ٹال توں، جال توں جلال توں، آئی بلا۔ آئی بلا ٹال توں، میں سن لیا۔ جدے دینے ہوندے ہن نا، ہمیشہ اونوں دے کے ہی جان چھٹدی اے۔ تے میں تینوں اک گل دساں۔ ہاں۔ توں بندہ سیانا۔ بھلا پچھ کیویں؟ توں سنیا تھی میری سوانی رسی ہوئی؟ او میں تیری سوانی نال کے لگے؟ سوانی نال کجھ وی نہیں لگے۔ پیسیاں نال تے میرے نال ہی۔ ہاں۔ میں بھائی گھر گیوں، میں آکھیا جتنا تک بھوئیں دا کلہ نوں نہ ویچنا، میں تیرا چکا نہیں چھڈنا۔ چوہدری فضیل نال تیں گل کیتی آ نا؟ ہاں۔ 15 دیہاڑے دی کار لے آئی آ۔ ہاں۔ کدے گیا 15 دیہاڑے؟ آئی مہینہ گزر گیا۔ واجد، ہن میں تیرا کوئی ہور حل کرنا پے گیا۔ ہن سوانی نوں تے میں توں دتو ہے بھوئیں ویچ۔ او سن اج کل من جاونا۔ پہلے تیرے تے پچھے کسے ہور دے مک گئے۔ اے وی لارا، میں تے اتھے بھروسہ ہی نہیں رہیا واجد۔ بھکھے بندے تے بھروسہ۔ ہک دن ہوندا، دو دن ہوندا، ترے دن ہوندا، چار دن ہوندا۔ او میں 6 مہینے ہو گئے، میری کیہڑا قصور ہے واجد، دس؟ جتے آ تیریاں گلاں میں سننیاں، اج میرے جیب وچ آندے۔ ایمان دی گل کری جے رتی لئی بندے۔ او تیرے جیہے بندے نوں عادت پے ویندی گلاں سنن دی۔ عادت کوئی نہیں، بھکھا بندہ گلاں سندا رہندا ہے۔ بھکھا بندہ تے کیوں بھیڑے کم کرے نا؟ کیوں ادھار پدھار چا کے گندو لوکاں دے کول دینا؟ بس میں ٹھگی بیٹھا۔ ٹھگی کیوں بیٹھ؟ ٹھگی میں تے توں ٹھگی میں۔ میں کیہڑی سزا ہے؟ اے رب نوں دینے وی اچے ہوندے رہندے نے، تے اج توں میرے نال مہربانی کرسیں، نہیں تے اللہ مہربانی کرسے، دعا کل نوں میرے چنگے دینہہ آ گئے تے میں آکھساں بھئی جتے میرے نال چنگا کیتا۔ اللہ مہربانی اس ٹائم تیرے تے کریسی جس ٹائم توں میرے پیسے دیسیں تاں۔ کیونکہ رب نوں نظر کوئی نہیں آندا پیا۔ بھائی دتے اس تے رحم کیتا، تیرے پچھے میں ضامنی چائی۔ او رات دے او بندے میرے بوہے تے۔ اچھا بھائی، میں کوئی نوں دیونے۔ اے، آئے میں گوڈے توں لائی کھلوتا۔ جیڑھا نوں ہوندا او کر۔ ہن میں تلو کول ویساں۔ او توں کسے کول لگ جا، تلو کول وگ جا، بھاویں کسے چلو کول وگ جا۔ چلو پتہ لگ ویسی بھائی، میں تیرے کر لینا حل۔ تیرے کول واجد میں پیسے لے کے رہساں۔ منتاں پہ کرے نا تے توں چڑھا چڑھا آندے، حد نہیں ہو گئی۔ واہ بھائی واہ۔ میں دے ہی سٹنے۔ ہک چور دوا چترا۔ چوری کیڑھی کیتی تیرے ہتھوں لائے ہوئے؟ واہ بھائی واہ۔ میں نا تلو کول مکلا نا میں تیرے نال۔ کی کراں، بہن ولوں وی مجبور ہاں۔ اللہ ہی ہے، اس آکھیا اج سدھا اینوں کر چھڈے تاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تلو بھرا، کیا حال ہے؟ خیریت۔ حکم۔ تلو، میرا حق کوئی نہ بندا تیرے نال ایہہ گل کرنی، پر کے کراں، تیرے ہی او بہنوئی ہے، تیرے نال نہ میں کراں تے ہور میں ہن کیندے نال کراں؟ میرے کول ہور وسیلہ ہی کوئی نہیں۔ ہویا کی ہے، گل دس۔ میں واجد نوں ہک مجھ لے کے دتی، اوہدے پچھے میں اپنی ضامنی دتی 2 لکھ دی۔ ہک اونوں بکرا لے کے دتا، اوہدے پچھے میں ضامنی دتی۔ 4 لکھ دا قرضائی، 3 لکھ دا میں ہویا پیا اس بندے پچھے۔ اج میں اونوں ملیا، پہلے چوہدری فضیل کول اس 15 دیہاڑے the time لیا، اس تے او کوئی نہ اپڑیا۔ اج کھلوتا، اونوں میں ملیا، میں آکھیا، واجد، مہربانی کر۔ ہولو بولو، میرے اواڑ گواڑ شریک ہے نو، تے ہولو بول۔ میں آکھیا، بھئی میرے پیسے دے۔ اس آکھیا، بھئی جیہڑا کجھ ہوندا ای نا، او کر لے، پیسے میں کوئی نوں دینے۔ اے دس بھئی جس ویلے ڈنگر لے کے دیندا وتیاں، اس ویلے ساتھوں پچھے؟ اج او رڑاندا پیا کٹے طرح، اس ویلے ساتھوں پچھے بھئی میں کم کردا پیا؟ اونوں میں آئی سدایا۔ اگے میرے ذوالفقار شاہ وی فون کیتا 190 عربیاں دے وچوں۔ اچھا۔ تے آ جاندا ہے نا، تے اوہدے نال میں گل کرینا، تے باقی ایہہ ہوندا ہے بھئی دیون دلیری تے لاون حکمت۔ جیویں اس ویلے کلیا کڈھ کے ضامنیاں چائیاں نہیں نا تے دتے نہیں۔ ہن انجے سکون نال نا او پیسے کڈھ۔ اج آمدا تے میں اوہدے نال گل کرینا۔ کنے تائیں تلو بھرا میں دلیری رکھاں؟ میں وی غریب بندہ، بندے میرے بوہے تے آندے نے، شاہو، میرے نکے نکے بچے نے۔ احساس تاں بندہ کر سکدا نا۔ آ گئی ہے؟ آ گئی سمجھ۔ جا چھڈ لا۔ چل ٹھیک۔ کیہڑی واہ کراں میں اس بندے توں؟ ہر بندے تے منہ گھتی کھڑا۔ اج آمدا ہے نا تے ایہدے نال میں گل تاں کردا ہاں بھئی توں کیہڑے رولے تے گھتی کھڑا ہے سانوں۔ او چھوہر نوں میں کتنا تائیں سمجھائی رکھاں تے کتنا تائیں اونوں میں آکھی رکھاں بھئی توں صبر کر، توں صبر کر۔ یار۔ لے آ سلام، بہہ جا۔ ساڈے اُتے کوئی توں لاہنا ہے؟ کی بنیا؟ اونجے تاں دس۔ کی بنیا؟ اساں تیرے نال بھیڑا کیہڑا کیتا؟ کنجرا، میں تیرے نال اج تائیں اچی آواز وچ گل نہیں کیتی بھئی میری بہن تیرے گھر ہے۔ ایہدا مطلب اے بھئی توں سانوں تھلے ہی جو جو سہ تے لائی جانا۔ کیہڑی بہن نال گلاں کرینا؟ دس مینوں۔ تیری بہن نال گلاں کرینا، میں تاں ہور کسے نال گل ہی نہیں کدی کیتی۔ اکھیں نیویاں کر کے نا تے تمیز نال میری گل سن۔ میریاں نیویاں کیوں ہوون؟ اٹھ نہ رنے بورے رنے، میریاں نیویاں کیوں ہوون تیرے اگے؟ حد نہ ہو گئی۔ کدے سمرو؟ سمرن وی آ جاندی ہے۔ دس او بھئی 6 مہینے ہو گئے، تینوں شرم نہیں آندا؟ جس ویلے بہہ کے کھانا ہے، تیری اکھیں شرم کوئی نہیں؟ کدی اس توں پچھیا بھئی کدوں لے کے آونی؟ کیہڑی مجبوری ہے جس توں بھوئیں ویچنا چاہنا؟ بندہ بندہ ساڈے بوہے تے آیا بیٹھا، کیوں؟ او دتا ہن اٹھیا اتھوں، اونوں آکھیا ڈول ڈاگاں چھڈ لا۔ اوئے اُتے تھانے پھدا کے تینوں پولے مارن تے مڑ کسری گل ہے۔ مڑ اے چٹے کپڑے پائے تینوں کم آ جاسن۔ چوہدری فضیل the phone آیا، بھٹو شاہ دا 190 چ فون آیا۔ کی مجبوری ہے؟ کیہڑے کم نوں توں لگا ہویا؟ جوا کھیڈدا، نشہ پینا ہے؟ گنگا ہو گیا ہن، دس مینوں۔ اج میرا توں روزہ بنھایا۔ اوکھے دینہہ آون نا، اوکھے۔ تے سارے بندے پراں منہ کر لوین نا، تے بھیناں بھراواں توں بعد جس گھر تے امید ہوندی نا، او او گھر ہوندا جدے بندہ پرنے ہویا ہووے۔ کلہ بھوئیں دا جو میں آکھیا بھئی ویچ چا، تیں آہدی بھین آ، نسوں سنی بھئی کیوں ویچوں اے؟ اسی جو میاں بیوی آں، اوہدا حق بندا نا، ایتھے بہویں نا، کیوں ویچوں اے؟ میں اوہدا حق بندا نا۔ آ حق بندا۔ بہہ جا سمرن۔ بجائے اے پچھن دے نا، اس مینوں آکھیا توں فلانی ال فون کردا، ڈھمکانی ال فون کردا۔ تینوں ہووے پریشانی۔ میں پچھنی چاہیدی کی پریشانی کہ شک کرنا چاہیدا؟ نہیں، پریشانی پچھنی چاہیدی۔ میں اس توں اے پریشان نہ ہووے۔ میں لک لک کے فون کردا، کسے دی میں ڈگی دیونی، کسے دی میں وچھی دیونی، کسے دا میں تے او پیسہ کدے گھتے؟ او گھاٹے پے گئے۔ جس ویلے بندے نال کاروبار والے بدنیتے ہو جاون نا، اس وقت تہاڈی نیت جتنی وی چنگی ہووے نا، تباہی لاندی لاندی۔ میرے نال والے دوویں بندے بدنیت ہو گئے۔ ڈھور اساں لائی آ، او جیہڑی چشکانیاں دی گاں، افضل چشکانیاں دی مجھ، او میں ڈالے توں لاہی تے اوہدی لت ترٹ گئی۔ اک گاں لے کے گیا سے تے او شرکن ہو گئی۔ گھوڑی ہے تے گھوڑی اج تک سوری کوئی نہیں پئی لگدی، او آپ نس گئی ہے یا چور لے گئے۔ چار دن میں او بنھا وتیا، میرے مگر بندہ بندہ ہے۔ تے وجہ کی بنی؟ بدنیتیاں دے گل پے گیا سے، انہاں نال کاروبار چ۔ ایہہ گل بہہ کے گھر دی دے نال بہہ کے کر لیا تھا مل۔ اس کول پچھ، اک منٹ ٹھہر جا، اس کول پچھو۔ میں جو اینوں گل کیتی ہے کہ بھوئیں چا ویچی، اس بھوئیں نال نکاح کیتا ہویا کہ میرے نال کیتا ہویا؟ مڑ فون تساں بھوئیں دیون لگے، اے آکھیا بھئی اے صرف اپنے کفن دفن تے لاویں، گھر دی ضرورت واسطے نہ استعمال ہووے۔ نہیں، اساں اے گل نہ کیتی۔ مڑ میاں بیوی جو اک دوئے دا لباس ہوندے نے۔ اس میں توں پچھ، میں جو لک کے فون کردا پیا، تے او کسے بندے مینوں فون کیتے، آکھیا بھئی تھانے میں تینوں نپا سٹنا، پیسے مینوں لیا دے۔ میں ایہدے سامنے گل نہیں سنی، پریشان ہوسی۔ اس تینوں آ کے بھڑنا، میری غیرت نہیں برداشت کردی۔ بیوی جو میری ہے، میرا حق بندا ہے۔ تیرے بوہے تے کیوں آ گئی؟ او بھوئیں اساں چوپنی۔ اللہ مڑ چ چنگے دیہاڑے چ دتے، میں 2 کلے لے کے دے سکدا۔ ہن سمجھ آئی اے ساری گل دی؟ اج ساڈا روضہ بھجے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اس توں سوا میں کدی کسے نال گل کیتی ہوئی نا، میں لوڑ، میں کیہڑی اچ کے لئی آ۔ اج ساڈا روضہ توں بھنا اتنے دناں توں بعد۔ ہن ایہہ مینوں گل دسو، ایہدے نال جو نیویں اچی ہو جاوے، گل دسو، ایہدے نال جو نیویں اچی ہو جاوے، کل نوں ایہہ مر جاوے، بھوئیں نال سر جسے؟ تیرا نکاح ایہدے نال ہویا ہے، بھوئیں نال نہیں ہویا۔ بھائی، جیہڑی گلاں تینوں سا کے میری گل سن، توں میری بہن تے میریاں سنیا۔ بس ہو، اوئے بس ہو، میری ہن گل سن۔ تینوں وی غلط فہمی رہی۔ اگاں توں میرا ذہن وی خراب کر چھڈیا۔ بہتر حل ایہہ ہے، جیہڑا قرضہ ہوندا ہے نا میری بہن، بندہ رج کے روٹی کھادی بیٹھا ہووے نا، تے قرضے والا کنڈا چا کھڑکائے، اس کھادا پیتا ریت تے چلا جاندا ہے، او ساہ ہو جاندا ہے۔ بہتر حل ایہہ ہے، او بھوئیں چا ویچو۔ میں روکنا آ نا تینوں۔ جی بالکل۔ میں اجازت دیندا پیا۔ لے واجد، انج کر۔ نہیں، میں کسے دے نا بھوئیں دے کاغذ رکھ کے تے بینک چوں کڈھاؤں، او سود دا۔ چاچا، او وی ساڈی بے عزتی ہے تے سود دا پیسہ حرام ہوندا ہے۔ تے اس وی تے روٹی میری حرام کیتی۔ خیر، ہن ہو گیا جیہڑا ہونا۔ گھر جاؤ، گل سن، کاغذ چا لا، بھوئیں دا کر سودا، بیعانے دیسیں تے اپنا قرضہ لاہ لا۔ ہاں۔ اک بیلی ہے، او مینوں آہندا بھئی 10 سالاں توں اگر ٹھیکے تے دیویں نا، تیرا قرضہ سارا لہہ سڑسی۔ آہ مڈھ سالاں واسطے او کلا، ہاں، اونوں ٹھیکے چ دیو تے اپنا قرضہ لاہ لا، لڑائی وی مکاؤ۔ تے میں میاں دیہاڑی کر کے وی تیرے بالاں نوں کھویساں، تیرے تے نہ ہوئے، میرے ہوئے۔ بڑا گل اے سمجھانو تے راگ وگڑایا۔ اے ساکول کول ونڈیندا رہیا، اے کدے آ؟ او مڑے بالاں والا دھیان ہوندا، اٹھی بہو۔ بال کدے نے؟ بال۔ پھپھی ول چھڈ۔ ویکھیا نہیں سنبھی آئے اس توں۔ بس۔ توں ویکھ بھئی پھپھی ول چھڈے تے پتہ ہی بھئی بھکھے نیں یا تسے۔ اے عقل تینوں آنا چاہیدا۔ کل نوں اول تاں رسیں نہیں، جے رس کے آویں تاں بال نال لے کے آویں۔ آ گل سناندی اے ڈھیر۔ اے نہیں سناندی، بال چھڈ کے آونے۔ اچھا، اٹھی۔ ایسا میں لگ سامنے۔